او دلڑی لٹی تیں، یار سجن کدی موڑ مہاراں تے آ وطن، او دلڑی لٹی۔ واہ جی واہ، واہ۔ اوہی ہے جی، ساڈے غلام فرید دا کلام تے اوہی۔ السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ۔ روزانہ گاؤں کے ولاگ اور رہن سہن دیکھنے کے لیے یوٹیوب چینل فیضان ولیج ولاگ 555 نوں سبسکرائب۔ پلازہ دے پچھلے پاسے PSO دا پمپ ہے، اوتھے تیل پوا کے تے اسی چلے آں کہ اپنے بڑے وڈے سٹار، بڑے وڈے یوٹیوبر وقار بھمبر نوں۔ ٹائم کی ہویا؟ تقریباً 6:30 the time ہو گیا ہے تے اسی ایہہ تسی ویکھ رہے نیں، موٹر وے چل رہیا ہے نزدیک ہی، تے کافی سارے لوگ میرے خیال گڈیاں تے آ گئے نیں بھائی وقار صاحب بھمبر صاحب نوں ملن کان۔ تے اسی اوہناں دی ایہہ ڈیری تے آ پہنچے آں تے اگے چل کے اوہناں نال ملاقات کرنے آں۔ محمد فیضان وی میرے نال ہے۔ بھائی جان، وقار صاحب بیٹھے نیں؟ ماشاءاللہ، بڑیاں اچھیاں بھینساں رکھیاں ہوئیاں نیں۔ تے اس پاسے ساہیوال نسل دے میرے خیال ویہڑے رکھے ہوئے سی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ساہیوال نسل دے ویہڑے بہت اچھے رکھے ہوئے سی۔ واہ واہ۔ قسم خدا دی مینوں پیارا لگنا اے، میں اک بابل ویرن ماں توں۔ کھول گھتا سب خیش قبیلے، اک تیں سوہنے دے ناں۔ میری اکھیاں دے وچ انج وسیا اے۔ واہ واہ۔ وے نئیں لہندا ساڈڑے ہاں توں۔ خواجہ غلام فریدا کدی دور نہ ہوواں۔ واہ واہ۔ وے تیری زلف دی ٹھنڈیری چھاں توں۔ وے خواجہ غلام فریدا کدی دور نہ ہوواں، تیری زلف دی ٹھنڈیری چھاں توں۔ او دلڑی لٹی تیں، یار سجن کدی موڑ مہاراں تے آ وطن، او دلڑی لٹی تیں یار سجن۔ وے تیرے باندیاں دی میں باندڑی آں۔ واہ واہ۔ وے ودی در بدر دھکے کھاندڑی آں۔ او ودی در بدر دھکے کھاندڑی آں، اک میں مسافر بے وطن۔ واہ واہ۔ او دلڑی لٹی تیں، یار سجن کدی موڑ مہاراں تے آ وطن، او دلڑی لٹی تیں یار سجن۔ یار بنایا نی میری سک نہ لتھڑی۔ واہ واہ۔ تے اک لحظہ کول بٹھا کے، پتہ ہوندا ماہی چھڈ جانا اے۔ واہ، واہ، واہ۔ تے نی میں بھل گئی اکھیاں لا کے۔ جاندیاں راہیاں تے میں پچھاں کھاندی، تے نی میں ونیاں یار کھڑا کے۔ پرے توں مہاراں آ لے ساراں، وے کدی ملیا سوہنا آ کے۔ کے۔ واہ واہ۔ وے تیری روہی دے کنڈڑے تے بیریاں جو کانان، وسا ونج میریاں۔ آہا۔ ہو وے میں تیریاں، وے میں تیریاں روہی چا بنا لیا دیس وطن۔ ہو دلڑی لٹی تیں یار سجن، کدی موڑ مہاراں تے آ وطن۔ ہو دلڑی لٹی تیں یار سجن۔ وے تیری روہی دے کنڈڑے تے جامنوں، وے میں رڑھ کے اپنیاں شام نوں۔ واہ واہ۔ ہو دس جاواں میں کیہڑی لام نوں، اک میں مسافر بے وطن۔ او دلڑی لٹی تیں یار سجن، کدی موڑ مہاراں تے آ وطن۔ او دلڑی لٹی۔ واہ جی واہ، واہ۔ اوہ ہے جی ساڈے غلام فرید دا کلام۔ سبحان اللہ۔ بھائی، بہت مزہ آیا، بہت ہی ودھیا گاندے جے تسی، صحیح گل۔ اللہ پاک روہی دا کلام سن کے اج دے ولاگ کرنے آں ایتھے ختم۔ ہن تہاڈے کول تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا ہے، سانوں دعاواں یاد رکھنا ہے۔ کل ملاں گے نویں ولاگ نال، تب تک اللہ حافظ۔